بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر۔ او سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر۔ اگورو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں۔ اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیندر ماندا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے جس دی توفیق خاص نال آج اسی پھر جمعہ دے خطبہ اندر جمع ہویا۔ میری دعا ہے اللہ میرا اور تساں سارے دا جمعہ دے خطبہ اندر جمع ہونا اللہ دی رضا واسطے مسائل دینیاں سن واسطے قبول بھی فرمائے، اللہ نجات دا سبب ذریعہ بھی بنائے۔ نبی صلی اللہ علیہ وسلم دی شان مدہ آپ دی عظمت بیان کرنے واسطے کسی خطیب دی خطابت آپ دی شان محتاج نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم دی عظمت کوئی خطیب بیان نہ بھی کرے، کوئی فقیر نہ بھی کرے، کوئی دنیا دا انسان نہ بھی کرے، اس دے باوجود وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اللہ نے نبی پاک دا مقام بڑھا دیتا ہے، آپ دا بلند دے اور قیامتیاں کندہ تک بلکہ اس تو بعد قیامت والے دن جنت دے اندر بھی آپ دا مقام بلند ہوئے گا۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے تواڈے محبوب نے، پیغمبر نے، نبی نے، آخر الزمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ قرآن پاک دی آیت کریمہ جڑی میں تلاوت کی تھی بلکہ حصہ اس دے اندر اللہ نے فرمایا وَمَا يَنْتِقُ عَنِ الْحَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ کہ دنیا دے لوگوں میرے پیغمبر میری اجازت تو بغیر نہیں بول دے، میری وحی آندی ہے تے تاں میرا محبوب بات کردہ ہے۔ اور یاد رکھو لا یعلم الغیب الا اللہ، غیب اللہ ہی جاندہ ہے، غیب کو نبی نہیں جان سکتا، غیب کو پیغمبر نہیں جاندہ۔ جڑیاں غیب دیاں خبراں پشین گوئیاں نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زندگی اندر دیتیاں نے، وہ آپ دے معجزات نے۔ اگر غیب نبی پاک جاندے نے پھر آپ دے معجزات دا انکار ہوندہ ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے معتد جگہ تے پشین گوئیاں دیتیاں میرے صحابہ قیامت دے قریب اس طرح بھی ہوئے گا، اس طرح بھی ہوئے گا، اس طرح بھی ہوئے گا۔ اور نبی صلی اللہ علیہ وسلم نے کچھ آپ دے معجزے نے دعائیا
نبی صلی اللہ علیہ وسلم تے اترن والا قرآن پاک سب تو بڑا معجزہ ہے۔ اس معجزے دی سب تو بڑی دلیل ہے کہ پیغمبر علیہ السلام تے جڑا قرآن آیا قیامت تک واسطے اس دا جواب کوئی نہیں لکھ سکیا، اور پھر اس قرآن پاک دے مد مقابل کسے ماں دے لال دی جرت ہی نہیں پئی کہ قرآن پاک نو معاذ اللہ جھٹلا سکے، قرآن دے اوراق نو، قرآن دیاں صفتاں نو، قرآن دیاں کہانیاں نو، قرآن دے سارے اسباق نو، کیونکہ میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا معجزہ ہے۔ اور نبی صلی اللہ علیہ وسلم معراج تے گئے نے، عقل نہیں مندی کہ ایک بندہ ہو کہ انسان معراج تے جائے، لیکن اسی کیوں منے ہیں؟ وَمَا يَنْتِقُ عَنِ الْحَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ کہ پیغمبر علیہ السلام آپ نہیں بول دے، آپ نو جو رب کہندا ہے اللہ دے حکم نال سارے کام ہوندے نے۔ جتھے عقل دنگ رہ جائے، جس کام نو منن واسطے بندہ عاجز ہو جائے، بھی بندہ ہو کے بندہ کنج کام کر سکدا ہے، انہوں کہندے نے معجزہ۔ اللہ دے ولی دی ہوندی کرامت، اور کرامت جڑی ہے ہووے رب دے ولی دی، نیک ہووے ولی، بندہ آپ پرچار نہیں کردا جھنڈے لا کے دسدا بھی میں اللہ دا ولی ہاں۔ ولی دی ولایت دا معیار پہچانیا جاندا ہے، او دی پیشانی تو، دے چہرے تو، او دے اخلاق و کردار تو۔ میرے مصطفیٰ علیہ السلام نے کتے دعا کیتی ہے تے بارش اللہ نے نازل کرتی ہے، بھی آپ دا معجزہ ہے۔ کدھر نبی علیہ السلام نے پتھراں نے سلام کیتا ہے، بھی آپ دا معجزہ ہے۔ نبی علیہ السلام پوری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم احد پہاڑ تے تشریف لے گئے، حدیث بڑی مشہور ہے۔ نال جناب صدیق نے، جناب سیدنا فاروق اعظم نے رضی اللہ تعالی عنہما، جدو آپ احد پہاڑ تے پہنچے تے سارے انہوں پتہ ہے، بڑی مشہور حدیث ہے، احد پہاڑ ہلن لگ گیا، جنبش اندر آ گیا۔ آپ نے فرمایا اثبت یا احد، اے احد پہاڑ ٹھہر جا، تیرے اتے ایک اللہ دا نبی موجود ہے، تیرے اتے ایک صدیق موجود ہے، اور تیرے اتے شہید موجود ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام دا معجزہ ہے کہ پہاڑ جنبش اندر آیا، محبت اندر، پیار اندر، کہ آمنہ دا در یتیم میرے اوپر تشریف فرما لے، اور پھر پہاڑ ہلنا بند ہویا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے، نبی محترم علیہ السلام نے جدو اے دعا اور پھر اے دعائیہ کلمات جملے پہاڑ نو بولے، ہن بندہ سوچ سکتا بھی پہاڑ نو کتھوں کان مل گئے؟ پہاڑ نے آپ دی بات کس طرح سنی، کس انداز نال سنی، سانو نہیں پتا۔ وَمَا يَمْتِقُ عَنِ الْحَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ دین اس چیز دا نام ہے، پیغمبر علیہ السلام جو کہہ دین اسی من لیا، سمعنا وَأَطَعْنَا، چنا کے چنوچے دی بات دی نہیں، کیوں جی وجہ کی مسئلہ بنیا، اے اسی اللہ دے نبی دے صلی اللہ علیہ وسلم دی ذات اور آپ دے بات دے سامنے اے جملہ نہیں بول سکتے، بس مان لیجئے، کیونکہ آپ پیغمبر نے، آپ نبی نے، آپ رسول نے، جتھے جس چیز نو عقل نہیں مانتی۔ نبی علیہ السلام نے فرمایا میں 7 آسمان کے اوپر گیا، عقل نہیں مانتی، لیکن ان ہوا الا وحی یوحا۔ قرآن پاک دی آیت کریمہ دا دوسرا حصہ ہے، فرمایا قل انما انا بشر مثلکم، کہ لوگو کہہ نبی علیہ السلام نو اللہ نے فرمایا سنیو کہہ دیجئے میں بشر ہاں مثل تو آڈی۔ ہن قرآن پاک دی اس آیت نو میں تساں حضرات دے درمیان سمجھانا چاہاں گا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر دے سینے پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کردائے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، سورہ نجم شروع ہو رہی ہے۔ فرمایا والنجم اذا ہوا، والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا
ان هو الا وحی یوحی. سبحان اللہ. اللہ دے قرآن دا ترجمہ میں تہاڈی زبان اندر انج کرنا چاہنا. اللہ فرماندے نے او لوگو میرے پیغمبر دی ذات تو ذات جدا تسی کلمہ پڑھے آئے جڑے میرے آخر الزمان نبی بن کے آئے نے اے او پیغمبر نے انہاں دی ہر بات نو تسلیم کرنا ایمان دا خیصہ ہے. فرمایا کیوں من لو ان ہوا الا وحی یوحی. میرے نبی اپنی اجازت نال نہیں بول دے, میرے پیغمبر اپنے آپ خود تے نہیں بول دے, بلکہ جو میں وحی کرنا میرے پیغمبر کے وحی دا پیغام تواڈے تک پہنچاندے نے. اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا قل انما بشر مثلکم بشر مثلکم. اللہ دے پاک پیغمبر نو رب نے خطاب کیتا اے میرے سونے محبوبہ کہہ دیجئے کل کہہ دیجئے انا بشر مثلکم. میں بشر ہاں, میں انسان ہاں, میں بندہ ہاں, لیکن میرا تہاڈا فرق کی ہے. بشر مثلکم. سبحان اللہ. بشر مثلکم. میں بشر ہاں, میں مثل تہاڈی مثلکم, میں مثل تہاڈی بشرکم بشرکم جویں تسی بشر جے. قل انما انا بشر مثلکم. میرے پیغمبر نے فرمایا میں بھی تہاڈے طرح انسان ہاں, لیکن میرا تہاڈا فرق کی ہے. یوحی الیہ. سبحان اللہ. یوحی الیہ یوحی الیہ. میں بشر ہاں مگر میرا تہاڈا فرق ہے. میرے تے وحی کیتی جاندی ہے, میرے تے جبریل آندا ہے, میرے تے قرآن آندا ہے. یوحی الیہ. میں بشر ہاں مگر میرے تے قرآن پاک آیا ہے. میں بشر ہاں مگر میں نبی بن کے آیا. میں بشر ہاں, میرے ابو دا نام عبداللہ ہے. انما انا بشر مثلکم. میرے دادا دا نام عبد المطلب. انا بشر مثلکم. میں دنیا اندر کھانا پیاں, دلیل کیے انا بشر مثلکم. میں پینا پیاں, دلیل کیے انا بشر مثلکم. میرے ابو دا نام موجود, دلیل کیے انا بشر مثلکم. میری امی دا نام آمنہ, دلیل کیے انا بشر مثلکم. میرے پیغمبر مکے دے اندر, دلیل کیے انا بشر مثلکم. میرے نبی آرام فرماتے رہے, دلیل کیے انا بشر مثلکم. میرے پیغمبر علیہ السلام قضاء حاجت فرماتے رہے, دلیل کیے انا بشر مثلکم. میرے پیغمبر تے موت پاک آئیے, دلیل کیے قل انما انا بشر مثلکم. میرے پیغمبر بشر نے لیکن فرق ہے میرے تواڈے نبی اتے قرآن آیا ہے. جس پیغمبر تے قرآن آیا ہے اس پیغمبر دی ایک ایک حرکت دے اندر برکت ہی برکت ہے. اس نبی دی ایک ایک حرکت دے اندر برکت ہی برکت ہے. جے میں توانو اس سائیڈ تے لے چلنا تے بات لمبی ہو جائے گی. آؤ توانو پیغمبر دی ایک حرکت تے برکت ایک موجزہ سنانا چاہنا. میرے اور تساں دے پیر و مرشد محمد صلی اللہ علیہ وسلم روایت صحیح البخاری دے اندر آندی ہے. حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام بلکہ میرے پیغمبر دی روٹین سی کہ آجڑا ممبر ہے میرے نبی دی سنت ہے. ممبر تے کھلو گے مولوی اسی جمعہ پڑھانے علماء کرام تے ایک کی دی سنت ہے. ممبر کی دی سنت ہے بندہ ہوں جو بھی تے کھڑا ہو سکتا ہے نا. ہونے ممبر دساں کدوں ایجاد ممبر ممبر کدوں لے آکے رکھیا گیا.
میرے پیغمبر اس تو قبل کھجور دے تنے دے نال ٹیک لا کے خطبہ ارشاد فرمایا کر دے سن کھجور دے تنے نال کچھ لمحہ کچھ دن گزرے نے ایک صحابی نے محسوس کیتا ہے اللہ دے پیغمبر علیہ السلام نو منبر بنا کے دینا چاہیے میرے محبوب علیہ السلام دے سامنے صحابہ نے تقاضا کیتا ایک صحابی عرضاں کردا سونے محبوبہ جے تسی محسوس نہ کرو میں تواڈے واسطے منبر جڑا ایک لکڑی دا بنا کے لے کے آنا وا میرے نبی فرماندے نے کوئی گل نہیں ٹھیک ہے میرے پیغمبر نے منبر بنان دا آرڈر فرما دیتا منبر بنیا 3 سیڑھیاں والا میرے محبوب پیغمبر آئندہ خطبہ جمعہ دے اندر انج کر کے اس لکڑی دے تنے نو انج کر کے کھجور دے تنے نو میرے پیغمبر نے دور جا کے رکھن دا حکم دے دیتا ہے ثم نزل النبی صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر اس منبر دے اتے نوے منبر دے اتے نئے بڑھائے منبر اتے نبی پاک علیہ السلام کھڑے ہو گئے میرے پیغمبر خطبہ دین لگ پہ میرے نبی جدو خطبے تو فارغ ہوئے نے تے اس کھجور دے تنے وچوں رون دیاں آوازاں شروع ہو گئیاں میرے محبوب پیغمبروں دے کول گئے نے میرے نبی نے او جویں چھوٹا جہا بچہ بلک بلک کے روندا ہے ایویں کھجور دا تنا میرے نبی دی جدائی دے اندر روندا پیا ہے اوے سونیو میرے پیغمبر نو پہچانیا وے تے کھجور دے تنیاں نے پہچان لیا نہیں پہچانیا تے اج دے دو من دے مولویاں نو سمجھ اندر نہیں آئی گل کھجور دا تنا انج روئے جویں چھوٹا جہا بچہ بلک بلک کے روندا ہے میرے پیغمبر کھجور دے تنے کول گئے میرے پیغمبر نے اس کھجور دے تنے نو اپنے جناب انج کر کے اپنے قریب کر لیا ہے میرے پیغمبر علیہ السلام نے کھجور دے تنے نال انج پیار کیتا جویں چھوٹے جے بچے نو چپ کرائی دا ہے میرے آقا فرماندے نے میرے صحابہ جان دیو روایت صحیح البخاری اندر ایک کھجور دا تنا تاں رویا ہے اے دے لاگے قرآن بیان ہوندا سی اے دے سامنے اے دے لاگے میں اپنا فرمان بیان کردا سا اے دے قریب کھڑیاں ہو کے اللہ دا ذکر کیتا جاندا سی اے رب دے ذکر نو سنم تو محروم ہو گیا اس وجہ تو رویا ہے او پتہ لگا او منبر نو بھی پتہ ہے اس منبر دے اوپر اللہ دا قرآن بیان ہونا چاہیے اس منبر دے اوتے میرے پیغمبر دا فرمان بیان ہونا چاہیے کھجور دا تنا رویا انہوں رب دے ذکر دی آواز نہیں سنی چی انہوں پیغمبر دے فرامین دی آواز نہیں سنی منبر رون لگ پیا کھجور دا تنا منبر دی صورت اندر تے سونے دعا کرو نا اللہ مولویاں نو منبر دے تقدس دا احترام کرم دی توفیق دے دے سونے ایک گل پیغمبر دے فرمان دیگے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی منبر دا تنا رویا ہے میرے نبی دی جدائی اندر تے بھی میرے نبی دا موجزہ ہے اے بھی نبی پاک دا موجزہ ہے ادھر دوسرے نمبر آگے سنو میرے پیغمبر مکیوں نکلے نے سبحان اللہ دعا کرو اللہ مکہ مکرمہ ویکھن دی توفیق عطا فرما دے میرے پیغمبر مکہ مکرمہ تو نکلے میرے پیغمبر دا دل بڑا زخمی ہے میرے نبی نے جدو مکہ مکرمہ نو چھوڑیا میرے نبی نے جدوں اپنے ابائی علاقے نو چھوڑیا تے میرے نبی دکھی ٹرے جا رہے نے ادھروں اللہ نے فرمایا قر رب ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعلنی من لدنک سلطانا نصیرا میرے پیغمبر مکے تو مدینے دے درمیان پہنچے نے تے میرے پیغمبر نو ابو بکر دے نال بھوک لگ گئی ہے بھوک لگی نبی پاک نو تے میرے پیغمبر کی دیکھ دینے کمائیے بڑی امائے تے انہیں خیمہ لایا ہے خیمہ لایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صدیق ہے اس اممہ نو پوچھئے کچھ ہے کھان پین نو تے سانو پیش کرے سانو بھوک بہت لگی ہے
تے اُمّے معبد دا خیمہ لگیا ہے۔ جناب صدیق فرماندے نے اماں جی اسی رائی مسافر ہاں، کوئی کھان پین نو چیز ہے جے تے دیو، سانو پیاس لگی بھوک لگی ہے تے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی موجود نے۔ معبد خود کہندی ہے روایت مستدرک کے حاکم اندر سیدہ معبد بعد اندر کلمہ پڑھیا تے مسلمان ہو گئیاں۔ معبد خود کہن لگی اماں ہائے ہائے سونےو مینوں نہیں پتا تسی کتھوں آئے جے تھانوں میں ویکھنیاں تے میرا قربان ہون نو دل کردا ہے، ایڈے سونے لال اج تک میں ویکھے ہی کوئی نہیں جڑے میں سامنے ویکھدی پئیاں۔ تے ماں نبی پاک فرماندے نے ابوبکر صدیق رضی اللہ تعالی نہیں اماں سانو بھوک لگی ہے تو قربان ہون دیاں گلاں کر رہی ہیں۔ تے ماں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جناب صدیق دی نظر چلدی چلدی ایک کم بکری تے پئی، لاگر کمزور جی بکری گھر دے اندر جناب موجود ہے تے مائی کہندی ہے میرا خامد ابو معبد جڑا ہے وہ باہر بکریاں لے کے گیا ہے، گھر دے اندر کھان پین دی کوئی چیز موجود نہیں، واپس آئے گا میں دودھ جناب دو کے اپنے مہماناں نو پلاواں گی۔ نہیں اماں بکری گھر بجی سانو اجازت دے دے اسی دا چو کے پی لینے ہاں۔ تے مائی کہندی ہے میرے مہمانوں اے بکری دودھ دیندی اے تے دودھ نہیں دیندی اے تے بڑی لاگر تے کمزور ہے، اے دودھ نہیں دیندی۔ تے نبی پاک فرماندے نے اماں اجازت دے دے اسی آپ ہی چو لینے ہاں۔ تے مائی کہندی ہے اے مہمانوں جدوں تہاڈا میں چہرہ ویکھنیاں میرا قربان ہون نو دل کردا ہے، جدوں تہاڈیاں گلاں سننیاں تے حیران ہون نو دل کردا ہے۔ میں نہیں کہ میں کہنیاں بکری دودھ دیندی نہیں تے تسی کہندے جے اماں جی سانو چون دی اجازت دے دیو۔ تے نبی پاک فرماندے نے اماں جی دے دو چون دی اجازت۔ تے مائی بڑے حیران ہو کے کہندی ہے جاؤ دودھ دیندی جے جاؤ چو کے پی لو، جاؤ پھر اگاں جاؤ اگر دیندی ہے دودھ جاؤ پھر دودھ چو کے پی لو۔ میرے پیغمبر علیہ السلام نے بکری دی کمر تے ہاتھ رکھیا، میرے پیغمبر علیہ السلام دا نبوت والا ہاتھ وما ینطق عن الہوا والی زبان میرے پیغمبر نے جملے بولے تے میرے پیغمبر فرماندے نے اماں جی دودھ واسطے برتن لے آؤ، دوسرا لے آؤ، تیسرا لے آؤ، تاکہ سارے برتن کر دے بھر گئے نے تے خلے دودھ مکا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی پی لیا، سارے نو پہلا اماں نو پلایا، معبد نو سبحان اللہ معبد نے بھی دودھ پیتا، جناب صدیق نے بھی پیتا تے میرے پیغمبر تو اگے نکلن دی راہ پکڑی، واپس ابو معبد آیا، آ کے حیران ہو گیا، سارے برتن اندر دودھ ہی دودھ موجود ہے، حیران ہو کے پوچھدا ہے نی معبد اے دودھ کتھوں آیا؟ تے معبد نالے کہندی ہوئے گی کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں، کھلے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا پئیاں، کون معبد دا خامد ابو معبد پوچھدا ہے، ابو معبد پوچھدا ہے نہیں معبد دودھ کتھوں آیا؟ تے معبد کہندی ہے اے میرے سر دے تاج دو نوجوان آئے سن، ایک تے جوان بڑا سونا او تے چہرہ بڑا پیارا، آج تک میں نہ پیارا ویکھیا ہی کوئی نہیں۔ جڑے مہمان ساڈے گھر دے اندر آئے سن اگے نقشہ بیان کر، انہیں میرے پیغمبر دا معبد نے نقشہ بیان کیتا، ان تے جناب انج دے رخسار سن، پیاری جی داڑھی سی، سونا جہا سینہ سی، جدوں چلدا سی تے بڑا سونا لگدا سی، جدوں گلاں کردا سی تے اس تو زیادہ پیارا لگدا سی۔ اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں، کھلے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا
پئیاں معبد نے جدو نقشہ میرے نبی دا پیش کیتا ابو معبد کہندا نہیں اللہ دی بندی ہے میں تو شخصیت دی خاطر راواں مل کے بیٹھا سا کدوں ایتھوں دے گزرن میں تے پڑھیا آخر الزمان نبی آئے گا او مکے تو مدینے نو ہجرت کر کے آئے گا میں اوندا چہرہ ویکھ لواں گا نیو میں معبد ایک ہی بن گیا ساڈے نال جدی خاطر اسی راواں دے اندر اپنے جھگے پا کے بیٹھے ہوں ساڈے کولوں گزر بھی گیا ہے ہائے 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 میرا دل کردا ابو معبد کہندا میں جا کے مدینے اندر انہاں نوں مل لواں حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماتے نے نبی پاک دی عظمت دے شان دے اندر صحابہ کرام نے نغمے گائے نے میرے نبی دی عظمت دے اندر میرے پیغمبر دی آمد دے اندر جہاں جناب بچیاں چھوٹیاں چھوٹیاں نکلیاں تے مدینے دے رستیاں تے پہنچ گئیاں سارے مدینے اندر خوشیاں تے شادمانیاں مسرتاں نے آج مدینے کون آ رہے ہیں محمد رسول اللہ آ رہے ہیں صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی ڈاچی مدینہ منورہ دے اندر داخل ہون لگی ہے تے ایک خامد ایک بیوی ہے تے خامد دا نا کی سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ اپنی بیوی نو کہندا ہے اسی دعا کریے گا تمہیں نبی پاک دی ڈاچی مدینے آن لگی ہیں تے اگر نبی پاک دی ڈاچی تے ہون نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ادھروں نا مہاراں پکڑن والے انہیں مہاراں پکڑن دی کوشش کیتی ہے میرے پیغمبر فرماندے نے او میرے جانسارو او میرے فداکارو کوئی بھی میری ڈاچی دیاں مہاراں پکڑن دی کوشش نہ کرے یہ ڈاچی رب دی مامور ہے آج نے اوتھے بیٹھ جانا ہے جتھے رب کریم نے بٹھا دینا ہے سبحان یہ ڈاچی ہار بندے دانا زینے اللہ دے نبی میرے مہمان بن جان میرے مہمان بن جان تکبیر مسجد والے دھیان میرے وال کرے آدے ذرا دھیان شریف چکمنے ہو کے بیو جو میں پیغمبر دی اسم میں قربان جاواں سے دھرتی تو میں قربان جاواں سے وقت تو جس گھڑیاں تے جس وقت تے جس سال میرے نبی مدینے اندر داخل ہوئے نے سبحان اللہ پورا مدینہ جگمگ پیا کر رہا ہے میرے پیغمبر دے صحابہ ود کے اگے آ رہا ہے آپ فرماتے نے پیچھے ہو جاؤ آج یہ ڈاچی اوتھے بوے گی جتھے رب ذوالجلال بٹھا دے گا ابو ایوب کہندا ہے دعا کریے میری گھر والی یہ دوویں جنے اگر نبی پاک دی ڈاچی ساڈے دروازے اگے بیٹھ جائے اگر نبی پاک دے قدم مبارک ساڈے ویڑے اندر لگ جان تے رب اگے تے مشکل تے کوئی نہیں اگر نبی پاک دے قدم مبارک ساڈے ویڑے دے اندر لگ جان ساڈے اگے مشکل کوئی نہیں رب اگے تے مشکل کوئی نہیں مشکلاں ساریاں ساڈے اگے ساڈے کول مال کوئی نہیں دولت کوئی نہیں اگر نبی پاک دے قدم مبارک تے میرے پیغمبر دی ادھروں دعا جیاں دعا کیتی ہے تے ادھروں میرے پیغمبر دی ڈاچی مدینے وچ داخل ہو گئی ہے سبحان اللہ تے میرے پیغمبر دی ڈاچی سارے آپ دروازیاں کیوں گزردی تے او جڑا سب نالوں زیادہ غریب صحابی حضرت ابو ایوب انصاری او دے گھر دے جا کے دروازے اگے بیٹھ گئی تے جدوں بیٹھ گئی نا تے چھوٹیاں بچیاں تے او کی کہندیاں نے ویکھو نہیں ویکھو سیو کم محبوب دے ڈاچی تے بیٹھ گئی بوے ابو ایوب دے ویکھو نہیں ویکھو سیو کم محبوب دے ڈاچی تے بہ گئی بوے ابو ایوب دے جتوں نے سنجیاں جائیں وہادیا پاک جمال کرائی میرے پیغمبر جو ڈاچی بہ گئی ہے تے میرے پیغمبر ابو ایوب دے مہمان بن گئے سبحان اللہ میرے پیغمبر ماڑیاں دے مہمان بن دے سن میرے پیغمبر بول ماڑیاں دے تے ماڑیاں بندیاں دے گھر اسی جانے اسی ماڑیاں دے نال تے بہنا پسند نہیں کردے اسی ماڑیاں بندیاں دی تے روٹی پسند نہیں کردے
دعا کرو اللہ نبی پاک دی سنت نو اپنان دی توفیق عطا فرمائے۔ ہن اگے سنو، میں گل مکی کوئی نہیں، گل سنو ذرا دھیان نال۔ میرے پیغمبر نیچے رہن لگ پے نے۔ ابو ایوب فرماندے نے میرا بالا خان میرا نا 2 منزلہ مکان سی، اسی دوویں اوپر چلے گئے ہاں تے ہن نبی پاک صلی اللہ علیہ وسلم رات نو اسی دوویں جی اوپر ہاں تے مینوں پیاس لگ گئی ہے۔ اینوں کہندا جے محبت و عقیدت دا معیار، اینوں کہندے جے محبت۔ میرے پیغمبر دا یار ابو ایوب رضی اللہ تعالی فرماندے نے مینوں پیاس لگ گئی ہے، ایک نکر تو دوسری نکر گھڑا پیا ہے پانی دا، میں گھڑا پانی دا پین واسطے پانی دے قریب نہیں جا رہا۔ میرے دل وچ اے وے ہوئے ابو ایوب تو ایتھوں چھت دے اتوں گزرے گا، آخر پیر تے قدم لا کے گزرے گا۔ اوے ابو ایوب تیرا کیویں دل کرے گا نیچے نبی پاک تیرے گھر دے اندر آرام پہ کر دینے، تو قدم لگا کے پانی پین واسطے جائے گا۔ ابو ایوب فرماتے نے میں ساری رات پیاسیاں گزار دیتی ہے، ذہن اندر اے خیال میرا سونا نبی نیچے آرام پہ کر دینے تو میں اوتوں دی گزراں گا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بے ادبی تو ہی نہیں ہو جائے گی۔ میرے پیغمبر دے صحابہ تے جانثار اوے سونےو ام محبت ابو محبت آئے میرے پیغمبر دے جانثار بن گئے۔ اگے توجہ فرمائیے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مسلم دی حدیث ہے، سیدنا جابر بن سامورہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، آپ نے فرمایا انی لا عارف حجرن بمکہ تکانا یسلم علیہ۔ میرے نبی فرماندے نے او میرے صحابہ گل سنو نا، مکہ مکرمہ دے اندر ایک پتھر ایسے ایسے پتھرانو ایک نہیں میں کئیاں پتھرانو جاننا وا جڑے مینوں نبوت تو پہلا سلام کریا کردے سن۔ نبی نے فرمایا میں ایسے پتھراں نو جاننا جڑے نبوت تو پہلا میں محمد نو سلام کر دے ہوندے سن۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ میرے پیغمبر جدوں بول دے نے کدی مرضی نال بول دے نے، سونیو کدی مرضی نال تے میرے نبی فرماندے نے ہن تسی کہو کہ بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم پتھر تے پتھر سلام کردا سی۔ عقل مندی ہے نہیں نہ ماندی کہ پتھر دے پتھر نبی پاک نو سلام کرے، لیکن گل لے وے کہ میرے نبی بشر نے، لیکن فرق یوحی الیہ میرے نبی اللہ دے پیغمبر نے رب دے نبی نو پتھر سلام مکہ مکرمہ دے اندر کریا، کیونکہ آپ نبی نے اے میرے نبی دا معجزہ، میرے نبی نے خبر دیتی ہے، خبر سچی خبر ہے، میرے پیغمبر نو پتھر سلام کریا کرتے سن۔ آؤ اگے ٹرو، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، روایت صحیح البخاری جے سیدنا جابر رضی اللہ تعالیٰ بیان فرماندے نے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ساں تے نجد مقام دا سفر پہ کردے ساں تے جناب جہاد دی اسی گرد نڑ گئے تے رستے اندر درخت آئے تے نبی پاک سمیت اسی سارے لیٹ گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم خود بیان فرماندے نے جدوں میں لیٹے آواں تے ایک بندہ آیا تلوار، نبی پاک نے فرمایا میری کول موجود ہے تے او نا تلوار پکڑ کے میان وچوں باہر کڈ کے کہندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم، جدوں نے تلوار کڈی نا تے نبی محترم صلی اللہ علیہ وسلم فرماندے نے مینوں جاگ آ گئی، انہیں میری تلوار میان وچوں باہر کڈی ہے تے کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم، میں جاگ گیا محمد صلی اللہ علیہ وسلم، میں دیکھیا انہیں بندے نے تلوار ہاتھ اندر پکڑی ہے، نال کہہ رہا ہے محمد ہن میرے وار تو تے میرے تلوار دے وار تو تینوں کون بچائے گا؟ تے نبی پاک فرماندے نے میں بے ساختہ زبان چکیا میرا اللہ بچائے گا۔ انہیں پھر کیا کون بچائے گا؟ فرمایا میرا اللہ۔ تیسری مرتبہ کہتا کون بچائے گا؟ فرمایا میرا رب بچائے گا۔ وہ خاموشی نال بہ گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ادھر توجہ نہیں دیتی، اے بھی میرے پیغمبر دا معجزہ ہے، میرے پیغمبر نو تلوار دے وار تو بچایا رب دے الاب، رب دے نام نے، اللہ دی ذات نے۔ اوے سونےو گل اے دے میرے پیغمبر بہادر بھی سن، میرے پیغمبر عزت والے بھی سن، میرے پیغمبر دے
دے اندر جرت تے شجاعت بھی موجود سی. اگے توجہ کرو ذرا, حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے نے, روایت صحیح البخاری اندر ہے, نبی پاک انس فرماتے نے ساڈے گھر دے اندر آ گئے تے نبی پاک ایک نکر دے اندر کھڑے ہو کے آپ نے ساڈے گھر دے اندر 2 رکعتاں نفل پڑھے سن. 2 رکعت. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی کنا قسمت والا ہے جس دے گھر دے اندر میرے پیغمبر نے نماز پڑھی ہے. سبحان اللہ, یہ صحیح حدیث بخاری دی. میرے پیغمبر نے نماز پڑھی ہے. نماز پڑھن تو بعد ام سلیم نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحابیات حضرت انس دی والدہ محترمہ فرماندیاں نے نبی پاک نے دعا واسطے ہاتھ چک لینے, یا اللہ اس گھر دے اندر خیر و برکتاں دا نزول فرما دے. تے ام سلیم عرضاں کر دی, سونیا میرا ایک لاڈڑا جہا پتر ہے, سونیا میرا ایک لاڈا جہا پتر ہے, تے او دے واسطے بھی دعا کر دیو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نام کیے؟ فرمایا کہ عرضاں کر دیاں سونیا محبوبہ تواڈا خادم انس ہے. سبحان اللہ, رضی اللہ تعالیٰ عنہ انہاں واسطے او دے واسطے بھی دعا کر دیو. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا واسطے ہاتھ چک لے. انس فرماتے نے نبی پاک نے دنیا آخرت دی کوئی بھلائی دی دعا نہیں جڑی میں انس دے واسطے نہ کیتی ہوئے. انس رضی اللہ تعالیٰ فرماتے نے اللہ پاک نے نبی پاک دعا کرنے یا اللہ میرے انس نو سارے انہوں زیادہ مالدار بنا دے. یا اللہ میرے انس نو سارے انہوں زیادہ مالدار بنا دے. مالدار تے اللہ انہوں دنیا دیاں بھی آخرت دیاں بھی پلائیاں نصیب کر دے. انس رضی اللہ تعالیٰ فرماندے نے پھر آخر وقت گزریا اللہ نے میں نو سارے انہوں زیادہ مالدار کر دیتا ہے. سبحان اللہ, یہ میرے پیغمبر دی دعا ہے. اور حضرت انس فرماندے حجاج دے بصرہ دے آن تک میری بیٹی امینہ نے بیان کیتا ہے میری اولاد وچوں 120 دے قریب افراد فوت بھی ہو گئے سن. 120 افراد انس فرماندے نے میری اولاد دے وچوں اپنی زندگی گزار کے فوت بھی ہو گئے سن. ایک دی دعا سی میرے محمد رسول اللہ دی صلی اللہ علیہ وسلم دی دعا. اور غور کرو میرے محبوب پیغمبر علیہ السلام ایسی عزت و مقام پا جان والے نے. میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگوں قیامت دے قریب جیڑیاں بھی میرے نبی نے پشین گوئیاں دیتیاں نے میرے پیغمبر نبی نے رسول نے وما ینطق عن الہوى ان هو الا وحی یوحی, میرے پیغمبر دیاں ساریاں باتاں سچیاں. دعا کیتی اے بھی میرے نبی دا معجزہ کسے صحابی دے حق وچ قبول ہو گئی. اللہ نے انہوں رزق دے دیتا, مال دے دیتا. اے میرے نبی دا اے بھی معجزہ ہے. میرے پیغمبر دے کول ایک دن جناب کافر آ گئے تے کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم جے تو اللہ دا نبی ہے ایک کام کر کے دکھا. آ سامنے چند نظر آ رہا ہے تے انہوں ٹکڑے کر دے دو. یہ تے گل بات دی ہے نا. آکھیں دا میری مٹھی دے وچ کی ہے بڑی روایت صحیح حدیث ابو جال آیا نا نبی پاک کو تے کہندا محمد جے تو اللہ دا نبی ہے صلی اللہ علیہ وسلم تے میرے کو مینوں اے دس میری مٹھی چ کی ہے. تے اللہ پاک نے فرمایا میرے سونیا محبوبہ اس ظالم نو کہو کہ مٹھی وچ جڑی چیز ہے او میں دساں کہ مٹھی والی چیز بول کے دسے. مٹھی والی چیز بول کے دسے. میرے پیغمبر فرماندے نے گل سن تو کہنا میری مٹھی اندر کیے تینوں مٹھی والی چیز اپنا تعارف آپ کرا دیندی ہے. میرے پیغمبر علیہ السلام دی ذات تے عظمت دے بارے ہن مٹھی اندر پتھر پکڑے نے سب ایمان نے او پتھر بول کے کہندے نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ. اور یقین جانو جنہ نہیں منیا انہاں نہیں منیا. میرے پیغمبر علیہ السلام دے صحابہ السابقون الاولون وچوں کسے نے نہیں کہا سونیا جے تسی اللہ دے نبی ہو چاند نو گرا کے دکھاؤ, سونیا جے رب دے نبی ہو پتھراں نو بلوا کے دکھاؤ. انہاں بے ایماناں ظالماں نے اے انہاں نے سوال کیتے نے جڑے بندے کدی بھی میرے نبی دا کلمہ پڑھن نو بولو تیار ہوئے. اچھا آندہ یہ تے تو جادو کر لیا ہوئے گا معاذ اللہ. نبی پاک نو کہندا
ہن آ جڑا چانے اینو دو ٹکڑے کر کے وکھانا میرے پیغمبر نو رب نے پیغام دیتا سونیا محبوبہ ذرا انگلی کڈو نا اپنی باہر سبحان اللہ اپنی شہادت والی انگلی آسمانہ وال کرو نا چاند دو ٹکڑے ہو گیا ہے ایک جبل پہاڑ دے اے سائیڈ تے دوسرا اے سائیڈ تے کیونکہ وما ینطق عن الہوى ان هو الا وحی یوحی سبحان اللہ میرے پیغمبر لکھیں سلام ایک ہور آیا کہندہ جناب اسی تے نہیں مانتے تسی اللہ دے نبی جے رسول جے میرے محبوب علیہ السلام نو کدی کہندہ ہے تسی معراج کیتا ہے معراج تے گئے ہو تے بالے دسو کنے گاڈر کنے اوتھے کنے مسجد اقصی تسی گئے ہو بیت المقدس جے میرے پیغمبر دے سامنے رب تعالیٰ نے بیت المقدس دا نقشہ سامنے کر دیتا ہے میرے پیغمبر لکھیں سلام اے بے ایمان کافر پوچھ دے جا رہے نے میرے نبی نشانیاں بیان کیتی جا رہے ہیں میرے پیغمبر بیت المقدس مسجد نبی دی ایک ایک جناب نشانی دس دے پہنے میرے پیغمبر بیان کر دے پہنے اس تو اگے چلو میرے محبوب علیہ السلام ایک آپ دیاں زندگی دیاں باتاں نے کچھ ایسیاں پشین گوئیاں بھی نے جڑیاں میرے پیغمبر نے قیامت دے قریب آن والی امت واسطے دیتیاں نے میرے پیغمبر فرماندے نے او لوگو قیامت دے قریب شراباں پیتیاں جان گیاں میرے پیغمبر نے فرمایا لوگی شراب پین گے لیکن شراب دا نام بدل دیتا جائے گا کوئی کہے گا میں وسکی پی کے آیا کوئی کہے گا میں تے گھٹ لا کے آیا کوئی کہے گا میں تے جناب سیم صدیق کہہ دے گا میں شراب پی کے آیا میرے پیغمبر فرماندے نے صلی اللہ علیہ وسلم تے جڑا بندہ شراب پیوے گا زلزلتن مسخن وخسفن اے اس حالت دے دور دی گل ہوئے گی جدو زلزلتن زلزلے آن گے جدو لوکی شراباں پین گے زناکاریاں کرن گے فرمایا والدین دی بھی نافرمانی کیتی جائے گی اے میرے نبی نے پشین گوئیاں دیتیاں اور آپ فرماندے نے لوکی اپنے یاراں بیلیاں دا احترام کرن گے ماں باپ نو ذلیل کرن گے اوے سونیا میں تے اگے تینو گل کئی وار سنائی ہے اوے جوانا او جنہ یاراں بیلیاں دے مگر لگ کے اپنے ماں باپ نو گالیاں کرنا ہے اپنی ماں نو سیدھیاں گالیاں دینا ہے اپنے باپ نو سیدھیاں گالیاں دینا ہے اس باپ نے تینو بچپن اندر کما کے لیا کے کھوایا اس ماں نے تینو جناب سنبھالیا تیری پرورش کیتی ہے یقین جانو میں تے اگے کئیاں خطبیاں جمعیاں اندر تانوں واقعات گلاں سنائیاں پاکستان دی دھرتی میں باہر دے ملکاں دی گل نہیں کردا پاکستان دی زمین دے اندر ایسے ماں باپ محتاج موجود نے جنہاں نو اپنے پتراں دی زبان نو گالیاں بھی سننیاں پیندیاں نے جس ماں نو اپنیاں دھیاں دیاں زباناں وچ گندیاں گالاں بھی سننیاں پیندیاں نے میرے نبی نے فرمایا قیامت دے قریب اولاد ماں باپ نو ذلیل کرے گی انجی خندہ پیا کہ نہیں خندہ پیا اوے سونے دعا کرو اللہ پاک اولاد نو والدین دا تابعدار رہن دی توفیق نصیب فرمائے میرے محبوب پیغمبر فرماندے نے زنا عام ہو جائے گا پورے ملک پاکستان نہیں پوری دنیا اندر ایک گندہ کام کیتا جا رہا کہ نہیں کیتا جا رہا میرے پیغمبر فرماندے نے شراب پینی عام ہو جائے گی کیا ہمتا پیا شراب پین دا گندہ کام کے نہیں میرے پیغمبر فرماندے نے گانا بجانا بھی عام ہو جائے گا آپ نے فرمایا قیامت دے قریب آلات موسیقی عام ہو جان گے تے کوئی ایسا گھر موجود نہیں جڑا گانیاں تو بچیا اسی تے بیٹھے نہیں بچے مسجد اسی تے بیٹھ کے اس گناہ تو نہیں بچ سکے تے مسجد اندر میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ جو سارے کام عام ہو جان گے تے زلزلتن مسخن وخسفن زلزلے عام آ جان گے میں پوچھنا پاکستانی زلزلے تے کوئی نہیں آئے 2005 اندر دیکھو انہا بڑا زلزلہ آیا سارے کہندے سن پاکستان دی تاریخ دا بڑا وڈا زلزلہ آئے
میرے نبی فرماندے نے قیامت دے قریب قرآن پاک لوکی چھڑ دین گے، میری حدیث نو چھڑ دین گے، میرے قرآن اترن والے دا مذاق کیتا جائے گا، میرے پیغمبر نے فرمایا میری حدیثاں دا مذاق کیتا جائے گا۔ پھر اللہ دے نبی فرماندے نے قیامت دے قریب میرا منبر جاہلاں دے سپرد ہو جائے گا، میرا منبر جاہلاں دے سپرد ہو جائے گا۔ نبی پاک فرماندے نے ایسے، اور حدیث نبی پاک دی آپ فرماندے نے ایسے علماء دے سپرد ہو جائے گا جنہاں نو نہ قرآن دا بھی پتہ ہوئے گا، نہ نبی دے میرے فرمان دا، آپ بھی گمراہ ہون گے تے اگلیاں نو بھی گمراہ کرنگے۔ نبی پاک نے فرمایا پھر کی ہوئے گا؟ آپ فرماندے نے لوگو گل سنو گل سنو، پھر زلزلے آن گے تے کئیاں نو اللہ سمبراں دی شکل دے دوے گا، کئی رات نو سون گے صبح اٹھن گے تے باندراں دی شکل بنی ہوئے گی، سمبراں دی بنی ہوئے گی۔ تو تسی کہو کہ مولی صاحب باندر سور تے ہوئے کوئی نہیں؟ نبی پاک فرماندے نے بعض بندیاں تے پتھراں دی بارش آئے گی، پتھر ورن گے۔ آپ نے پشین گوئی دیتی، آپ نے پشین گوئی جتھے چنگیاں کماں دی دیتی اتھے بد دی بھی دیتی گے۔ نبی پاک فرماندے لوگوں قیامت دے قریبی عیسیٰ بن مریم بھی آن گے تے نال فرمایا اے بھی کم ہون گے، اے بھی کم ہون گے۔ میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر نے ساریاں گلاں میرے نبی نے خبراں دیتیاں نے، کنے دیتیاں نے؟ سمیع اللہ ساجد خبر دے رہے ہیں نا، اشراب پیتی جان دی خبر میرے نبی نے دیتی ہے، زنا بدکاری دی خبر میرے پیغمبر نے دیتی ہے۔ اوے سونےو ایتھے جناب پھر اخبارات بھرے پینے، گانیاں تے فلماں دا نتیجہ، فلانا منڈا پکھے نہ لمک کے مر گیا ہے، فلانی کڑی نہر وچ چھال مار کے مر گئی، وجہ تحریر کیتی ہے جتھے کڑی تے منڈا چاندے سن ساڈا بیاہ ہو جائے، امی ابو نے بیاہ کیتا کوئی نہ، انہاں نے سمجھیا ساڈی خواہش پوری نہیں ہوئی تے سانو مر جانا چاہیدا ہے۔ اوے تو ڈب کے مر تو مگروں لے ہو جیا۔ اوے بندہ مسلمان ہووے نا جان دوے اس نبی دے منبر دی عزت دی خاطر، او لاہوریو تکبیر مسجد والیو اے تے گل بندی جڑدی ہے، بندہ مسلمان ہووے بندہ جان دوے اس منبر دی عزت دی خاطر، بندہ مسلمان ہووے جان دوے پیغمبر دی حرمت دی خاطر، اوے بندہ مسلمان ہووے جان دوے نا پیغمبر دی عزت دی خاطر۔ قرآن پاک جلایا گیا لیکن مسلمان عاشق رسول جان نہ دے سکیا، پیغمبر دے خاکے چھاپے گئے لیکن جان نہ دے سکیا، پیغمبر دی عزت دے اندر عزت دی بے عزتی کی گئی نبی دے دین دی، لیکن آج دا اہل حدیث صاحب، آج دا اہل سنت صاحب جان نہ دے سکیا۔ انہیں جان کدو دیتی ہے جدوں جناب ایک زمانے دی کڑی نے، ایک زمانے دی لڑکی نے ایدے نال چلن تو انکار کیتا ہے، انہیں جان دے دیتی ہے، انہیں عشق دی ناکامی اندر جان دیتی ہے۔ اوہ میں پوچھنا چاہنا انہیں ایک عورت دے بدلے جان دے کے انہیں امت نو پیغام دیتا ہے۔ میرے نزدیک اللہ دے قرآن دی کوئی اہمیت نہیں۔ ہاں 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 جڑا پیار میں اللہ دے نبی نال کرنا سی میں اللہ دے پیغمبر نال کوئی نہیں کیتا، پیغمبر دے دین نال کوئی نہیں کیتا۔ اونج دا پیار میں زمانے دی عورت نال کیتا، اونج دی نسبت میں زمانے دی عورت نال کیتی ہے لیکن پیغمبر دی ذات نال نہیں کیتی۔ اوے پیغمبر دے صحابہ جانا دین پیغمبر دی عظمت تے تو جان دوے دنیا دی خواہش دے۔ او جدا کلمہ پڑی دائی او دی گل بھی منی دیئے، تو کیسا مسلمان ہے؟ تو جانا دمے دنیا دی خواہشات تے دعویٰ کرے میں نو پیغمبر نال پیارے تے کلمہ نبی دا پڑے ہے، پھر آگ کچھ ہونا کہ نہیں ہونا؟ میرے پیغمبر نے جو کیا اے نہیں کیا تسی کہو کہ مولی صاحب نبی پاک کہا کہ شراباں پینیاں تے پیتیاں جاندیاں پئیاں جو آپ جو فرما گئے، تسی کہو کہ مولی صاحب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیا زنا عام ہونا ہے، بدکاری عام ہونی تے ہوندی پئی ہے، آپ نے جو کیا میرے نبی نے تھے بھی ایک گل خصوصاً طور تے فرمائے میرے صحابہ اے سارے گناہ عام ہونے نے لیکن تسی انہاں میں شامل ہونا، تسی نہیں شامل ہونا۔
آؤ میں گل آخری کلاں گل ختم کر دئیے والنجم اذا غوا سبحان اللہ میرے پیغمبر علیہ السلام تے قرآن آیا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا او میرے نبی جدوں بھی بول دے نے اللہ دی مرضی دے نال بول دے نے میرے نبی فرماندے نے زلزلۃ مسخن وخسفا قیامت دے قریب جدوں یہ سارے گناہ عام ہو جان گے پھر اللہ پاک قیامت دے قریب ایک دابۃ الارض بھیجے گا ایک جانور ہوئے گا جڑا بندیاں نال گلاں کرے گا بندیاں نال باتاں کرے گا گلاں کرے گا فرمایا بھی قیامت دی نشانی ہے اور نبی پاک نے فرمایا لوگوں قیامت دے قریب 3 دن جنگ ہوئے گی کتنے دن 3 دن میرے پیغمبر فرماندے ہیں عیسیٰ بن مریم آ چکے ہون گے امام مہدی وقت خلیفہ مسلمین ہون گے آپ فرماندے ہیں عیسیٰ بن مریم دے نال ہو کے عیسیٰ بن مریم امام مہدی دجال دا مقابلہ کرن گے دجال دے مقابلے اندر 3 دن گزر جان گے میرے نبی فرماندے نے پہلے دن بھی شکست ہو جائے گی مسلماناں نو دوسرے دن بھی شکست ہو جائے گی ایک کنے کے آئے وما ينطق عن سانو پتہ کتھوں لگا ہے اپنے پیغمبر دی زبان وچوں نکلیا ہر جملہ میرے پیغمبر دا سچا لیکن یاد رکھو غیب اللہ دے نبی جان دے غیب دی خبر نہیں جان دے میرے نبی وحی دی خبر دے رہنے وحی دی خبر دے رہنے غیب لا یعلم الغیب الا اللہ غیب اللہ نو غیب کسے ولی نو نہیں غیب کسے تسی کہو کہ جناب غیب دیاں خبراں جونے تے نبی پاک پھر غیب جان دے نے جے نبی پاک غیب جان دے ہوندے اینے دن نبی پاک دی بیوی روندی رہی ہے ماں سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نہیں عائشہ اگر کوئی گناہ ہو گیا تے مینوں دس میں اللہ کو معافی مانگ لینا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اے بات پھر کیوں کی تھی پتہ چلیا غیب نبی بھی نہیں جان دے بولو غیب اے میرے پیغمبر نے جڑیاں غیب دیاں خبراں دتیاں نے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا میرے نبی فرماندے نے 3 دن مسلمانوں مسلسل دجال دے مقابلے اندر شکست ہوندی رہے گی 3 دن تو بعد تیسرے دن اللہ مسلمانوں دجال دے قتل تو بعد فتح عطا کر دے گا اور دجال دی صلیب توڑن گے عیسیٰ بن مریم علیہ السلام اور پھر اللہ دے پیغمبر نے فرمایا عیسیٰ بن مریم زمین تے آن گے تے اللہ عیسیٰ بن مریم نو قرآن دا علم دے دوے گا عیسیٰ بن مریم زمین تے آن گے عیسیٰ بن مریم اپنی انجیل دی تبلیغ کرن گے نبی پاک نے فرمایا اللہ الہام کرے گا عیسیٰ اپنے نبی نو اللہ دی ذات اللہ قرآن دا علم عیسیٰ بن مریم دے جناب پاک سینے دے اندر شامل کر دے گا عیسیٰ بن مریم آن کے قرآن دی تبلیغ کرن گے اللہ قرآن دا انہاں نو کسے ٹیچر کسے عالم کسے مدرسے پڑھن دی لوڑ نہیں ہوئے گی عیسیٰ بن مریم نو اللہ پاک نبی دیاں آخری نبی دیاں حدیثاں وی او دا بھی علم دے دوے گا قرآن دا بھی علم دوے گا اے خبر کنے دیتی ہے اے میرے نبی نے دیتی ہے وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ میرے پیغمبر فرماندے ہیں جب قرآن حدیث دا علم عیسیٰ بن مریم علیہ السلام دے کوڑ آ جائے گا پھر نبی عیسیٰ بن مریم 3 دن تو بعد دجال نو قتل کرنگے دجال نو قتل کرنگے کون کرنگے عیسیٰ علیہ السلام اور میرے پیغمبر نے خبر دیتی ہے پھر ایسا ہون چونکہ ٹائم جمعہ دا ختم ہو گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی علامات کبرا سگرا پڑھو صحیح البخاری دے وچوں میرے پیغمبر فرماندے نے پھر قیامت دے قریب دجال دنیا تو ٹر جائے گا پھر یاجوج ماجوج دا فتنہ آئے گا نبی پاک فرماندے نے سمندراں دا زمیناں دا او بھی ازمائش ہوئی کی بندیاں دے سارا پانی پی جان گے سب کچھ کھا پی جان گے پھر عیسیٰ بن مریم کول قوم آئے گی رب دے حضور دعا فرماؤ اللہ اس قوم تو جان چھڑا دوے پھر نبی پاک فرماندے نے ساری قوم جڑی یاجوج ماجوج زمین تے ساری قتل کر دیتی جائے گی انہاں پھوڑا نکلے گا ایتھے نبی پاک فرماندے نے ایتھے پھوڑا نکلے گا
یا پھر طاعون دی بیماری اندر مبتلا کیتے جان گے یا پھر کسی بیماری موذی اندر مبتلا کیتے جان گے راتوں رات ہلاک کر دیتے جان گے اے میرے نبی نے خبر دیتی ہے میرے نبی فرماتے نے پھر انی بدبو پھیل جائے گی اودیاں لاشاں دی وجہ تو پھر اللہ پاک پھر پرندیاں نو کھلے گا جڑے پرندے انہاں دیاں لاشاں چکن گے جڑیاں لاشاں انہاں دیاں چوک کے دور سمندراں چ سٹ دین گے پھر اللہ پاک اس تو بعد بارش برسائے گا مطلع صاف کر دے گا بدبو ختم ہو جائے گی پھر نبی پاک فرماتے ہیں عیسیٰ بن مریم چل دے مدینہ منورہ اندر آن گے انہاں دی موت پاک ہوئے گی خبر کنے دیتی ہے میرے پیغمبر نے دیتی ہے اور میرے پیغمبر فرماتے ہیں اس تو بعد پھر خیر و برکت دا دور چلے گا ایک سیب دا دانا ایک خاندان واسطے کافی ہو جائے گا دعا کرو اللہ خیر و برکت دا دور انج دا اللہ سانو ایتھے پیدا کرن دی توفیق دے پیدا تے تاں ہوئے گا جے ساڈے گندے دل میں آپ پیٹاں وچوں حسد نکلے گا بغض تے جانتا ہی نہیں سکے بھرا نال سکا بھرا بیٹھ کے بیٹھا ہے آج دے مسلماناں نے سکے بھرا نو فیر مارے ہے کہ نہیں سکے بھراواں دے نال وڈی ہے کہ نہیں سونےو گل لے وے گل منو قرآن کی بات منو پیغمبر کے فرمان کی ہاں ہاں وہ وقت قریب ہے جب ہم اللہ کے قرآن اور پیغمبر کے دین کا ماحول پیدا کریں گے انشاءاللہ اللہ ہماری مدد کریں گے یقینی بات ہے وے وہ صحابہ کرام کو فرشتے نہیں سن ایس اللہ دی زمین تے گزرے نے جنہاں نے دنیا دے اندر اللہ دی ولایت دا درجہ عظیم پا کے دکھایا ہے ابو بکر اللہ دے ولی بنے نے ولی اول صدیق اکبر ولی دوم جناب سیدنا فاروق اعظم سوم حضرت عثمان علی اس زمین تے سارے آئے نے فرشتے دے نہیں سن اے سارے تہجد بھی پڑھ دے سن پانچ نمازاں بھی پڑھ دے سن اشراق بھی پڑھ دے سن چاشت بھی پڑھ دے سن گناہاں تو بھی بچ دے سن تے اپنا کاروبار بھی کر دے سن تے اللہ دے کولوں رضی اللہ عنہم ورضوہ عن دے لقبی پا گئے نے اے او صحابہ اکرام نے جنہ دنیا تے اللہ رسول نو راضی کیتا اور اللہ رسول نال وفا کی تھی اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو پیغمبر دے دین نو پیغمبر دے علامات نو آپ علیہ السلام دیاں پشین گویاں تے یقین رکھ دیا ہویا ان تمام گناہاں تو بچن دی توفیق عطا فرمائے جڑے آپ نے ارشاد فرمایا قیامت دے قریب اے میرے صحابہ اس طرح دے فتنے آن گے اور آپ نے فرمایا قیامت دے قریب فتنہ انجدہ بھی پیڑا مسلمانہ دے درمیان آ جائے گا لوکی اپنا ایمان بچان دی خاطر جنگلان دا رخ کر لین گے وہ وقت ساڑھے تے نہیں آیا اللہ نہ کرے ساڑھے تے آئے اللہ کو دعا ہے اللہ ساڑھے ایمان نو سانو مضبوط رکھن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین